اج میرا دل کردا اج تانوں رجب دے 3 عین وکھاواں. کنے عین؟ سانوں ایک عین یاد ہے، 2 یاد ہی کوئی نہیں. ہر ایک نے اپنے اپنے مقصد کا عین لے لیتا ہے. اہل سنت والجماعت واحد و مسلک اور جماعت ہے جن نے رجب دے 3 عیناں دا احترام بھی کیتا ہے تے اندے تے ایمان بھی رکھتا ہے. اگر اجازت ہوئے تو میں 3 عین بھی کھانا چاہ رہے ہیں. سبحان اللہ کہہ دو. رجب والا آئیں گا اللہ تینوں حیاتی عطا فرمائے. توجہ ہے طالب علم وال. تاریخ دے حساب نال ویکھے گا پہلا عین 13 رجب علی المرتضیٰ دے ولادت دا نظر آئے گا. تاریخ دے حساب نال ویکھے گا دوسرا عین 22 رجب حضرت معاویہ والا نظر آئے گا. تاریخ دے حساب نال ویکھے گا تیسرا عین معراج والا نظر آئے گا. جے مقام تے مرتبے دے حساب نال ویکھے گا پھر پہلا عین معراج والا نظر آئے گا، دوسرا عین علی والا نظر آئے گا، تیسرا عین معاویہ دا نظر آئے گا. اے او عین پہلا عین ہوئے جنوں میرے محبوب نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها. جے پہلے عین وال ویکھے گا علی صحابی نظر آئے گا. جے پہلے عین وال ویکھے گا علی دماد مصطفیٰ نظر آئے گا. جے پہلے عین وال ویکھے گا علی ہم زلف عثمان نظر آئے گا. جے پہلے عین وال ویکھے گا علی فاتح خیبر نظر آئے گا. جے پہلے عین وال ویکھے گا علی اسد اللہ الغالب نظر آئے گا. جے دوسرے عین معاویہ وال ویکھے گا صحابی مصطفیٰ نظر آئے گا. جے معاویہ وال ویکھے گا برادر نسبتی مصطفیٰ نظر آئے گا. جے معاویہ وال ویکھے گا کاتب وحی نظر آئے گا. جے معاویہ وال ویکھے گا 64 لاکھ مربع میل دا حکم نظر آئے گا. جے معاویہ وال ویکھے گا پہلا عین بھی نبی دی چادر والا، دوسرا عین نبی دے کرتے والا. جندے تے نبی دی چادر آئی اونوں علی کہندن، جندے تے مصطفیٰ دا کرتا آیا اونوں معاویہ کہندن. او عین پہلا ہو جے جدے بارے محبوب نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها. دوسرا عین معاویہ دا ہو جے جدے بارے محبوب ہاتھ اٹھا کے دعا مانگ دین تے کہندن اللہم علمہ الکتاب. اے اللہ معاویہ نو کتاب دا علم عطا کر. پھر طالب علم دا جملہ لے جا میں معراج والا عین بھی مندا، میں علی والا عین بھی مندا، میں معاویہ والا عین بھی مندا. پھر طالب علم دا جملہ ضائع نہ کری. جدے تے محبوب علم دا تاج رکھے اونوں علی کہندن، جدے سر تے رب علم دا تاج رکھے اونوں معاویہ کہندن. اللہ